تینوں اصحاب کہف دی غار لب جان کہ جویں وہ اس دنیا دے وچ ہوندے ہوئے اس دنیا تو فنا ہو گئے زندہ بھی ہیں تے بے خبر رہے دنیا دے جھمیلیاں تو کاش تینوں بھی ایک غار لب جاندی تے تو اپنی روح نو آزاد کروا لیندا اصحاب کہف طرح تے رب دے پنجے قدرت دے وچ اپنی خواہشاں نو دے دیندا یا کم از کم حضرت نوح دی کشتی ہی تینوں لب جاندی کہ حضرت نوح دی کشتی دے ارد گرد سیلاب آئی لکھاں لوگ مردے پے ہیں جڑے اس کشتی دے وچ آ گئے ہیں سیلاب تو محفوظ ہو گئے ہیں اے دنیا بھی ایک نفسانی حیوانی شہوانی ابلیسی شیطانی نفسانی خواہشات دا سیلاب ہے کہ تیری روحانی موت ہے ہر پاسے کشتی نوح دے وچ بڑھ جا اولیاء دی کشتی دے وچ چڑھ جا تاکہ محفوظ ہو جا میں اس روحانی موت اے فرمائندے پہ فرمائندے ہیں اے بسا اصحاب کہف اندر جہاں پہلوی تو پیش تو ہست این زمان کیا بندے ہوں تو لبدا بدا اصحاب کہف دی غار کہ میں بھی دیدار کر لوا اللہ دے اولیاء دا تو اس کتے طرح بخشیا جاواں ہن لبدا ودا او ہو کر اپنے ارد گرد ویکھ کئی اصحاب کہف تیرے ارد گرد پھردے پے کوئی زمانہ اللہ دے اولیاء تو خالی نہیں ہوندا ارد گرد نظراں پھیر لوگاں دے ظاہر تے نہ جا انہاں دے باطن نو ویکھ کئی لوگ ہیں تیرے ارد گرد جڑے باطنی طور تے بالکل اصحاب کہف طرح ہیں اور رب نال جڑے ہوئے جڑے ہی نہیں اس دنیا دے نال انہاں نو ویکھ غار باتو یار باتو در سرود مہر بر چشم است بر گوشت چے سود پر تو آنا ہے تو میرے جی ہو جائیں مینوں تو نہیں رب دے ولی کدائی کتنے ہیں رب دے ولی وہ آدھے تو کی کرے نفس نے تیرے کنا تے تیرے اکھاں دے اتے پردے پائے مورا لائی ہوئی ہیں نفسانی خواہش نے اے مورا ٹوٹن تو تینوں اصحاب کہف نظر آنا فرمائندے اپنی نظر کا اعتبار نہ کر کیونکہ خلیفہ نے بھی لیلا نو پہچانیا نا کس ویلے سامنے بھی آ گئی آئی بڑی گل کی 17ویں جز مولانا فرمائندے